ذاکر آل محمد ملک پاکستان دی مایانات شخصیت کاری و قصائد بحر المسائد مصور غم بشیر حسین سالک انہ دے بعد جناب امجد حسین پدراڑی انہ دے بعد قبلہ کعبہ سید اسد آباد شاہ چاکر ٹھتی انہ دے بعد ملک مختار حسین کھوکھر اور اہل ممبر کافی سارے تشریف فرمانے مدثر اقبال ایم اے صاحب جامدہ شریف تو اور مخدوم فیصل عباس ہاشمی قریشی صاحب وہ بھی تشریف فرمانے اسد عباس جعفری صاحب بھی تشریف فرمانے کافی سارے ملک دے مایاناز ذاکری نظام مولا کرام انشاءاللہ اس جلسے دے وچ خطاب کر سن اور سکون ہو کے سنو جتنے بھی ذاکری نظام دی اناؤنسمنٹ میں کر لئیے وہ انشاءاللہ اپنے وقت دے مطابق پڑھ سن ادن جدن باوے اور دا حکم ہو سی بر محمد و آل محمد بلند تر صلوات محمد نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری حسینیت یزیدیت بل محمد و اہل بیت محمد صلوات دعا کرنا تو اس پاک مجلس ٹوراون دا مولا ولی الاصر صاحب زمان اللہ دی لا محدود سلطنت دا عظیم النظیر شہزادہ عسکری بادشاہ دے ویڑے دی رونق مخدوم ہے کونین دا سونا لال باغ امامت دا بارواں پودا آسمان ولایت دا بارواں ستارہ یعنی قائم آل محمد تو نظر کثیر عطا فرماؤ وقت بہت تھوڑا ہے صرف حاضری واسطے کھڑا ہو گیا ایک دو شعر قصیدے دے تے ایک وین مرضی ہے تیری فکر میں ترمیم کر نہ کر بیداروں کی سننا ہے پورے ملک دی چنی ہوئی جگہ اور بہت بڑی مجلس مرضی ہے تیری فکر میں ترمیم کر نہ کر اللہ نے تینو اشرف المخلوقات بنا کے دنیا تے بھیجے ہے مختار عام بنا کے دنیا تے بھیجے ہے مرضی ہے تیری فکر میں ترمیم کر نہ کر سلطان عقل و عشق کو تسلیم کر نہ کر مرضی ہے تیری فکر میں ترمیم کر نہ کر سلطان عقل و عشق کو تسلیم کر نہ کر بچپن میں دیکھ لے ذرا دوش رسول پر پھر تو میرے حسین کی تعظیم کر نہ کر بابے سارے بولے کرو قصیدہ حسین بادشاہ دی عظمت سناونا چاہنا موسم انسانیت موسم کائنات جس بادشاہ نے توحید دی پہچان کروائی رسالت و امامت نو بچایا تواڈے ساڈے تک دین و اسلام نو پہنچایا بے چین قلب نظر ہو تو چین دیتے ہیں بے چین قلب نظر ہو تو چین دیتے ہیں جو کچھ بھی مانگو شاہ مشرقین دیتے ہیں مراد پا کے یہ کہتا ہوا چلا فطرس خدا جو چھین لے وہ پر حسین دیتے ہیں
بڑی مہربانی، سلامت رہو، بس بھائی اکا سلوات پڑھو تے مل کے جپڑو، اکا اکھی تو بھی ادیا بنیا بڑی، مولا کائنات سید الرضا کریم سلطان الرضا کریم فخر الرضا کریم بابا سید زرغام عباس شاہ صاحب خرچ اخراجات منظور تو مقبول فرمائے، انہاں دا سایہ سارے سرن تے قائم ہو جائے، ہے اجازت بابا جی قصیدہ سنا دے ماں بابا مولا دے بہت اچھے مدح خان پہ آندے، ایک سلوات پڑھ لو، ہوں بھائی ادھر ویکسو تو میں پڑھ سا، سلام یا حسین سلام لکھوے، سلام یا حسین سلام لکھوے، سلام لکھوے، سلام لکھوے، سلام یا حسین، کرنا آسان ہے باقی حسین وہ ہے جو ہر دل پہ راج کرتا ہے، سلام یا سارے بولو حسین یا جنت میں فرات چھوڑ کے جے کدی آوے جھنگ حسین سلام یا حسین سلام یا حسین سلام لکھوے، سارے بولو حسینیات سلام لکھوے، یزیدیات سلام لکھوے، سیدادا حسین دی عطا ہی جہاں دے دل کچھ چہنے، حسین نے دسایا ہے اے ماں پھپھی اے بہن، حسین کو مٹن دے رہے مگر آپ مٹ گئے، لکھا یزید مر گئے اجاتائیں حسین سلام یا حسین، حسین دے دربار وچ
अली हैदर दरबार हुसैन सिर्फ सुन्नी शिया होके हुसैन दा सलाम नहीं पे करदे, हुसैन दा शुक्रिया अदाओ सिर्फ सुन्नी शिया नहीं पे करदे। कहना हो जरा जरा फितरत हर नजारा बहरोबार शजर समार जन्नो बशार शमसो कमार आदम तू लेके ईसा तक सारे नबियों नाल लेके नबियों दा सुल्तान फखरे कौन मकान मजहर जात यजदान नूरे जहूर यजल शुआए बे मिसाल नम जलल लौला कलमा खलक तलक लाग दम इसदाग मोहम्मद अंबियावन नाल लेके औलियावन नाल लेके औसियावन नाल लेके गौसा कुतबा दाला कलंदरन नाल लेके अपने मोहसिन पुत्र के दरबार जाके आता है सलाम या हुसैन। जिंदगी में तोड़िया मेहरबानी झा कर जी बाबा अंबिया मौलिया मौसिया गौसा कुतबा दाला कलंदरन नाल लेके मोहम्मद अपने मोहसिन पुत्र के दरबार जाके आता है सलाम या हुसैन। अंबिया वाली सलामी कबूल कर हुसैन दी अजमत आशिकाने रसूल मेरे सामने आशिकाने हुसैन जेड़ा आशिक रसूल है वो आशिक हुसैन। हुसैन दी अजमत पंजा कसीदे जितना ये एको शेर है जांगा ले आओ मस्जिद नबवी वाकया तोड़े बच्चे नहीं यार उस नबी दा सर सजदे विच यदि नालायन दा सदका अल्लाह ने कायनात बनाए। क्या बात है क्या बात साहबा पीछे बंदे आदन शिया साहबा ने मंदे खबरदार साडे उते इल्जाम ना ला जिवें शिया नु मनन दा वाला आंदा है तेरा प्यो ही नहीं मन सकदा तो साहबा दी बात करदा है साहबा तो दूर दी बात है मैनू मौला दे पाक मिंबर दी कसम है मखदूम साहब अगर हैवान भी इस पाक खानदान दे नाल वफा कीती है असा तो ओदे संग ओदे चुमने हैं। उस नबी दा सर सजदे विच जिसनु कई बार अल्लाह चुका ओ मेरा हबीब इबादत घटा आ हुसैन दी अजमत सुन इबादत घटाओ इबादत थोड़ी कर कम कर थक पाउंदा है। उस नबी दा सर सजदे विच सहाबा पीछे पुछते दिल बंदे बतूर लख्त जिगर अली मकबूल नवासे रसूल जहरा दे दिल दा चैन मौलल कौन है अब अब्दुल्ला हुसैन सवारे ताई दा लबियां सजदे हुसैन दी अजमत सजदे दे ओ जवानो तवज्जो पुष्ट ते बैठा लख ते बतूले अज तस्बीह दी हद मुका के तकन सहाबी सर चा चा के अज तस्बीह दी हद मुका के तकन सहाबी सर चा चा के इश्क दा सजदा तूल करा के आखे अखालक नाज मना के सलाम या हुसैन। वाह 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 वाह।
بہت سونا مولا دی قسم ہے بہت سونا سنیا نے میرا وطن میرا گھر میں آپ بانی ہے اس مجلس دا ایک شیر قصیدے دا ہور پڑھنا ہے تے ایک وین پڑھنا ہے بس کوئی تو سنتا چنگے پہ ہو بہت سونا سن دے انشاءاللہ نظر نہ لگنے انجے سن دے رہو بسم اللہ جانگا لے انجے پڑھ دے رہے ہیں تے جانگا لے انجے سن دے رہے ہیں مولا انہ دی زندگی دراز فرما بڑے سونے انداز سن دے پہ ہو بڑے دانا اور سالس ستھی بندے میرے سامنے بیٹھے ایک فیصلہ کروانا جناب کو فیصلہ سوچ سمجھ کے کرنا ہے دنیا داری دا فیصلہ نہیں فیصلہ صحیح دانا ہے بندے سچیں دے ودن اجا تک اس دور چ بھی سچیں دے ودن اس پاک خاندان دے بارے سچیں دے کیا ہے باب الحوائج قمر بنی ہاشم سرکار وفا دے پاک علم نو بوسا دے ویے یا نہ دے ویے کریم کربلا دی پاک زری نو بوسا دے ویے یا نہ دے ویے تو سوچ بات کریم کربلا دی پاک زری دا طواف کرن واسطے انبیاء سکھ دین جیو سجیندن یا علی مدد آکھیے علی انبیاواں دا ناصر ہے انبیاواں دا مددگار ہے بس گل میں سناونی ہے قصیدے دی شکل فیصلہ جناب نے کرنا ہے اونچی آواز نال صلوات پڑھو نہیں نہیں بلند آواز نال صلوات پڑھو مینو دسو لوگ سو چاندی بیماری چنگی ہے دسو عزاداری چنگی ہے سارے فیصلہ کرنا مینو دسو لوگ سو چاندی ہاتھ بلند کر کے ہے نری کھڑوتے اس عبادت میں شامل مل کے نعرہ ہے نری داری چنگی ہے مینو دسو لوگ سو چاندی بیماری فیصلہ کرنا سو چاندی بیماری فرانس کدی کینیڈا تو جاوے فرانس کدی کینیڈا تو جاوے نہ کوئی کام نہ کوئی کار ہے پیسے تو اڈاوے نہ کوئی کام نہ کوئی کار پیسے تو اڈاوے دسو چائنا دی تیاری چنگی ہے یا مولا دی سواری چنگی ہے بسم اللہ اچھا نہیں شیر ایک فیصلہ اور میدان میں خیبر بڑی جنگ ہوئی ہے لڑے تو ہیں ملنگ بابا لڑے تو ہیں نا پریشان ہو گئے ہو یہ وکری گل ہے بھائی میدان اچ نہیں دسترخوان تے لڑدے ہیں خطیب آل محمد قبلہ علامہ اظہر حسن زیدی صاحب مولا انہیں درجات بلند فرما اور مولا خطیب علامہ آغا نسیم عباس دے مولا درجات بلند فرما جتنے مومنین مومنات ذاکرین علماء اکرام دنیا تو جرگن
مولا انہاں دے درجات بلند فرمائے۔ لیاقت ہاں بہت ملنگ مزاج ذاکر ذاکر لیاقت حسین فہیم صاحب، مولا اس دے درجات۔ خطیب آل محمد علامہ حضرت حسن زیدی صاحب انہاں دا جملہ یاد آ گیا، وہ فرمائے آئین میدان خیبر میں محمد کے سپاہی جھنڈے لے کر جاتے تھے اور ڈنڈے لے کر آتے تھے، ہر شاید نہ بچاؤ جھانگا لے آؤ بھاؤ یہ ہاتھ تک کھول چا لکار دے اندروں ان بدی بیٹھا ہے، میں دل ویکھو فیصلہ کرنا ہے، فیصلہ سارے مل کے کرنا ہے، ڈیون تالی دستو کیڑا کیڑا بھجے کون میدان بچ شیرا وگو گجے بولو بات ہے دوار سر سید آدھا جی بسم اللہ بابا بسم اللہ فیصلہ مل کے کرنا ہے ڈی صاف صاف گداری چنگی ہے یا علی دی وفاداری چنگی ہے، مولا تاری زندگی بس ٹائم نہیں ایک وین اسے بادشاہ علی دی دھی چٹے ڈھیلوں لٹی گئی ہے، پورے ملک چوں بی بی دے عزادار آئے بیٹھے ہو، سیدزادے دے سال دی محنت بڑے خلوص نال پھوڑی وچھائیں دین مولا انہاں دے بزرگاں دے درجات بلند فرما، سالک صاحب لٹن والے وی عام نہ ہن جڑے کلمہ پڑھدے ہن انہاں نوں ہائے ہائے نوری صاحب آدے پین لٹن والے غیر مسلم نہیں ہیں، کلمہ پڑھن والے لٹن دے نے، دور دور تو بی بی نوں پرسا دیون واسطے آئے بیٹھے ہو اور کلے بھی نہیں اپنے بچیاں نال لے کے دیاں تے بہناں نال لے کے مظلوم دی مجلس وچ آئے بیٹھے ہیں، میں ایک سوال کردا بابا جی دیاں بندے ہر جات لے ویندے نے، بولو جھنگا لے آؤ زوار صاحب دیاں بندے اتھے لے ویندے نے جتھوں نبدی نہ ہوئے، اصا کوئی پاگل ہیں؟ اے قوم کو جھلیے روندا او ہوئے جن دا نقصان ہوئے، میرے سامنے ایسے غیور قسم دے بندے بیٹھے ہیں مولا دی قسم ہے جڑے اپنے قریبی رشتہ داراں دی خوشیاں غمیاں تے اپنی دھیاں نو نہیں لے ویندے، لیکن جدا مظلوم دی مجلس دا اعلان ہوندا ہے بسم اللہ اوے بندے اپنی دھیاں نو آپ آدے ودے اندر جلدی کرو پاؤ برکے تیاری کرو اس بی بی نو 72 دی مکان دے آئیے جڑی بھرا دی لاش تو جھڑکا جھل کے شام گئی ہے، صدقے صدقے جی بسم اللہ ایک وین پڑھنا ہے ہر آنکھ جان سو آ گئی ہے رونی ہوئی اکھا نال ایک دعا منگو شالا کہیں دھید سامنے پیو قتل نہ ہوئے، اوکھا وین سادات کلو معافی مانگ کے وین پڑھنا بابا جی کہیں دھید سامنے پیو قتل نہ ہوئے، دو جی دعا منگو شالا کہیں بین دے سامنے بھرا قتل نہ ہوئے، اگر تھکنے گئے تری جی دعا منگو چاہ شالہ کہیں ضعیفہ ماں دے سامنے پتر قتل نہ ہوئے، یہ مولا دا پاک ممبر جھانگا لے آؤ حسین دے تری رشتے کربلا دے وچ موجود آئیں، چودویں قدم تے حسین دے سینے تے سمڑ والی معصومہ، 70 قدمہ تے حسین دی دکھی بہن آلیہ، بزرگ پڑھدے ہیں جنت البقیہ چھوڑ کے حسین دے دکھے پاسے والی ماں زہرا بھی مقتل چائی ہوئی آئی، انہاں تریاں رشتیاں دے سامنے کائنات دے وڈے کمینے نے
कायनात दे वड्डे शरीफ नू पहली जरब मारी है। हुसैन अपनी चार साल दी धी दे पासे दिठे, जिन्हां दी चार साल दियां धीआं, दूजी जरब मारी है। हुसैन दुखी भेण दे पासे दिठे, मुकानिया त्रीजी जरब मारन वास्ते खंजर हवा च बुलंद कीता। हुसैन दे तस्से लब हलें, उचरना अकबर दा बाबा कातिल दे पास वेख के हुसैन रो रो के आदम कर कतल ना सामने भैना दे कांड करके खंजर चलाए मैडी भी खत्म करो मैडी भी आ गई कौशल बा करो ना क्यों लाश को कतल करेंदा है गई है पुत्र दी मौत मुकाए सैयद उज़ाकरीन फखर।